الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا ولكن أكثر الناس لا يعلمون. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وآله وسلم مخبرا وحاكما وعامرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود شریف پڑھیے تمامی احباب مل کے سارے. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. محبت اور عقیدت نہ دو چار مرتبہ سارے پڑھیے ذرا. الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نعمت اللہ. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اودے تو وڈا بخیل بندہ اور کوئی نہیں جدے سامنے میرا ذکر کیتا جائے تے پھر او بندہ میری ذات تے درود پاک نہ پڑھے. تو بندے نو بخیل نہیں ہونا چاہیے، کوشش کرنی چاہیے کہ بندہ سخی رہے، کیونکہ السخی قریب من اللہ. سخی بندہ رب دے نیڑے ہوندا ہے. السخی قریب من الجنہ، سخی بندہ جنت دے بھی نیڑے ہوندا ہے. السخی بعید من النار، تے سخی بندہ دوزخ تو بڑا دور ہوندا ہے. اس واسطے محبت اور عقیدت دے نال دو چار مرتبہ سارے مل کے سرکار دی بارگاہ درود و سلام دا نظرانہ عقیدت پیش کرو. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. 2 منٹ ٹھہر جو جی، تھوڑی جی محفل شروع ہو لیندے ہو پھر تسی کریا جی. الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نعمت اللہ. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. ماشاءاللہ بس ایڈی ٹھنڈ نہیں ہے جنی تسی محسوس کر دے پے ہو. تھوڑا جا پڑھ لو ودی نو سوٹ ہوئے، گوڑیاں نو چھڑ دیو ذرا، چوکڑی مار کے ذرا کوشش فرماؤ بیٹھنے دی. تھوڑا جا مسکران دے ہوئے سرکار دی بارگاہ نظرانے عقیدت پیش کرو. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نعمت اللہ. الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا شفیع المذنبین. میری عزت تیرے نام دے سہارے یا رسول
اللہ میری عزت تیرے نام دے سہارے یا رسول اللہ جیڑا جیڑا سمجھ دے میری عزت سرکار دے نا دی وجہ تو ہے او مل کے در آیا کہ میری عزت تیرے نا دے سہارے ماشاءاللہ کوئی لفظ اوکھے تے نہیں بھئی بیچ کی خیال ہے یا کہ کوئی ملے دا پھیر پہ گئے یا رسول اللہ کوئی پریشانی تے نہیں آکھنے چاہیے آنکھوں سارے ایک باری یا رسول اللہ ماشاءاللہ پھر آنکھوں در ایک باری پیار نال یا رسول اللہ پھر محبت نال آنکھوں در یا رسول اللہ سارا شعر میں پڑھاں گا تسا صرف یا رسول اللہ دی صدا دینی ہے در میری عزت تیرے نام دے سہارے یا رسول اللہ میری عزت تیرے نام دے سہارے یا رسول اللہ میری کشتی نو بھی لاؤ کنارے یا رسول اللہ مل کے درہ کہہ لو میری کشتی نو بھی لاؤ کنارے یا رسول اللہ قسم رب دی حیاتی میری دا اے ہو یہ سرمایہ تیرے در تے میں دن جیڑے گزارے یا رسول اللہ تیرے در تے میں دن جیڑے گزارے یا رسول اللہ میری عزت تیرے نام دے سہارے یا رسول اللہ میری کشتی نو بھی لاؤ کنارے یا رسول اللہ میری کشتی نو بھی لاؤ کنارے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب و تعظیم مسلمان دوستو بزرگو بھائیو اج دی خوبصورت محفل پاک بسلسلہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم انعقاد پذیر ہے جس کے اندر میں اور تسی سب حاضر ہاں دعا ہے اللہ رب العالمین ساڑی حاضری نو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے اور ملک برادران جنہاں نے عقیدت و محبت دے نال اس محفل دا اہتمام کیتا ہے اللہ کریم انہاں دی اس کاوش نو قبول فرما کے انہاں واسطے اس نو دارین دیاں ساتھاں دا باعث بنائے
حضرات گرامی یہ بڑی خوش نصیبی ہوندی ہے کہ جنوں اللہ تعالیٰ اپنے محبوب دے ذکر واسطے چن لوے، اپنے محبوب دے ذکر واسطے چن لوے۔ تسی تشریف لے کے آئے ہو، میں حاضر ہویا، ساڑھا ادھے وچ اپنا کسے دا بھی کوئی کمال نہیں، کیونکہ این سعادت بزور بازو نیست تا نہ بخشد خدائے بخشندہ، اے سعادتاں باواں دے زور نہ نہیں لب دیاں جنوں مالک عطا فرما چھڑے۔ میں ویسے گزارش کروں گا جڑے بیلیو پیچھے نیرے چ بیٹھے ہو، یا تے ہوئے بھئی اگے جگہ پھول لے تے پھر تسی نیرے چ بہ جاؤ، جدو اگے ہی سارا معاملہ خالی پہ ہے تے تھوڑی جی مہربانی فرماؤ ذرا اٹھ کے میرے تھے تھوڑا جا قریب تشریف لے آؤ، تھوڑے تھوڑے پتر اگے ہو جاؤ، اگے آ جاؤ، تھوڑی مہربانی۔ ایک تھوڑا جا لطف آ جاندہ ہے گفتگو کرنے دا، بندے اگر سمجھدار بندے کول کول ہو کے بیٹھے ہوں، تھوڑے جا کے صوفی صاحب تسی اگے آ جاؤ، اسٹینڈ دے اگلے پاسے آؤ، آ جاؤ صحیح گل ہے، میں کچھ نہیں آندا، اگے آ جاؤ۔ اور ڈر لگتا ہے پتہ نہیں مولوی پتہ نہیں کوئی جملہ نہ کوئی دعائے قنوت نہ سن لو یا کوئی جدا معاملہ ہوتا نہیں، میں نہیں سندا۔ ہاں جی نیڑے نیڑے تشریف لے آؤ، ماشاءاللہ۔ ویسے یاد کرنی چاہیے، ہاں جی یاد کرنی چاہیے۔ گرامی قدر حضرات، نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر پاک دی حسین محفل پاک، آقا کریم علیہ السلام دا ذکر کرنا، ذکر سنانا اور ذکر سنان واسطے لوکاں نو اکٹھیاں کرنا، یہ بڑی سعادت دی بات ہے، یہ بڑی سعادت دی بات ہے۔ میں جناب دے سامنے قرآن مجید فرقان حمید دی ایک آیا مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ 22واں پارہ سورہ سبا۔ اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ سبحان اللہ، سارے پیار نال فرماؤ ایک باری ذرا، ماشاءاللہ، پھر بولنا ذرا ایک باری پیار نال، سبحان اللہ۔ بھئی ملک صاحب یہ نا جی ادھر ماما پینا کول بھیج دو انہوں نے، کیونکہ یہ بالاں نو سامبھنا انہاں دا کام ہے، بندیاں دا نہیں۔ ہاں جی ساڈا کام صرف مال شال کٹھا کر کے دینا ہے، ہاں جی باقی انہاں دا کام ہے، انہاں دے ہاتھ پڑھاؤ، وہی سامبھنے انہاں نے۔ اسے واسطے ہی تے انہاں دے پیراں تھلے جنت رکھی ہے رب نے، کیونکہ اسی تے ایک باری صاحب یہ بال رو پوے دوجی باری جان بھی چھڈ کی کیا کروں ہے، اسے واسطے اللہ نے انہاں دا مقام بڑا بنایا ہے، انہاں دے پیراں تھلے اس واسطے، جنہاں دے پیراں تھلے جنت تھوڑی دیر انہوں نے دیو ذرا، ساڈا معاملات نہ خراب کرن ذرا، ایک باری سارے پیار نہ سبحان اللہ فرماؤ ذرا۔ گرامی قدر حضرات، احکام الحاکمین اللہ جل وعلا نے قرآن مجید ارشاد فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ بڑی مہربانی، میں رب دا قرآن پڑھنا ہے تے نال مصطفیٰ کریم دا فرمان پڑھنا ہے۔ تسی میرے ذوق تو واقف ہو تو میں تواڈے بھی ذوق تو واقف ہاں الحمدللہ، اس واسطے محبت نال پیار نال آکھو سارے سبحان اللہ۔ آج 2 گھنٹے والی تقریر انشاءاللہ کوشش کرنی 1 گھنٹے چ کیتی جائے، ٹھیک ہے نا؟ 2 گھنٹے والی تقریر 1 گھنٹے چ، رب دا قرآن تے مصطفیٰ کریم دا فرمان۔ اللہ کریم نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ اللہ کریم نے ارشاد فرمایا واللیل دیاں زلفاں والیا سونیا اسا تینوں نہیں بھیجیا وَمَا أَرْسَلْنَاكَ سونیا اسا تھانوں نہیں بھیجیا إِلَّا مگر كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ فرمایا سونیا
اساں تھانوں نہیں بھیجیا مگر ساریاں انساناں واسطے ساریاں لوگاں واسطے بشیر اور نذیر بنا کے اگے فرمایا وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ لیکن اکثر لوگ اس نو نہیں جان دے سونیا اساں توانوں ساریاں ول بھیجیا ہے اساں توانوں بولیے ذرا اساں توانوں پھر تھوڑا جا ہولی نہ بولو تھوڑا جا اونچی بولو ذرا اساں توانوں ساریاں لوگاں ول بھیجیا ہے گرامی قدر حضرات نبی پاک علیہ السلام تو پہلے جڑے انبیاء کرام آئے نے نا پہلے جڑے نبی آئے اللہ تعالیٰ نے انہاں نبیاں نو خاص علاقیاں وچ منتخب فرمایا مختلف علاقیاں وچ اللہ نے اپنے انبیاء نو منتخب فرمایا بھئی تیرا اے علاقہ ہے اس علاقے واسطے تینوں رسول بنا کے بھیجے ہے اس علاقے واسطے تینوں نبی بنا کے بھیجے ہے اس علاقے واسطے پیارے نبی توانوں میں نبی بنا کے بھیجے ہے اللہ نے اپنے نبیاں دا برگزیدہ نبیاں دا قرآن پاک کے اندر مختلف مقامات دے اتے ذکر فرمایا ہے کہ اللہ نے کیڑے نبی نو کس مقام واسطے نبی بنا کے بھیجے ہے سبحان اللہ آگ سکتے ہوتے ایک باری سارے مل کے کہنا درہ ماشاءاللہ پھر بولنا درہ ایک باری سبحان اللہ سب تو پہلے گل کریے اللہ دے جلیل القدر نبی حضرت سیدنا نوح علیہ السلام نے نوح علیہ السلام نے اللہ کریم نے ارشاد فرمایا اللہ فرمایا وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ إِنِّي لَكُمْ نَذِيرٌ مُبِينٌ اللہ کریم فرماندہ اور البتہ تحقیق اساں جناب نوح علیہ السلام نو اونا دی قوم وال روانہ فرمایا نوح علیہ السلام نو اونا دی قوم وال روانہ فرمایا انی لکم نذیر مبین فرمایا نوح علیہ السلام نو اسا اونا دی قوم روانہ فرمایا او اپنی قوم واسطے نذیر بن کے آئے کھلے نذیر وضاحت کرنے والے تے کھلے طریقے نہ لوکاں نو ڈر سنان والے اللہ دے نبی بن کے آئے اللہ کریم نے جناب نوح علیہ السلام دا جدو ذکر فرمایا کہ فرمایا ساڈا نوح نبی ہووے جنہاں نو اسا اپنی قوم واسطے روانہ کیتا نوح علیہ السلام اپنی قوم واسطے اللہ دے نبی بن کے آئے آؤ ذرا دوسرا ایک مقام اور قرآن دا پڑھیے اللہ کریم فرماتا ہے وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا فرمایا ہود علیہ السلام حضرت ہود علیہ السلام نو اسا قوم عاد والمنتخب فرمایا حضرت ہود علیہ السلام قوم عاد والنبی بن کے آئے تے اللہ کریم ایک مقام تے ایک نبی دا اور ذکر فرمانا ہے اللہ کریم نے فرمایا وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا فرمایا قوم سمود بل اسی جناب صالح علیہ السلام نو منتخب فرمایا اے حضرت نوح علیہ السلام اپنی قوم والنبی بن کے آئے حضرت سیدنا حضرت ہود علیہ السلام قوم عاد والنبی بن کے آئے حضرت سیدنا صالح علیہ السلام قوم سمود والنبی بن کے آئے تے اللہ قرآن فرمایا وَإِلَىٰ مدین اخاہم شعیبا فرمایا مدین شہر وال
اساں جناب شعیب علیہ السلام نو نبی بنا کے بھیجیا ہن گل توجہ نال سماعت کرنا یارو نوح علیہ السلام اپنی قوم ول نبی بن کے آئے ہود علیہ السلام اپنی قوم ول نبی بن کے آئے صالح علیہ السلام اپنی قوم ول نبی بن کے آئے شعیب علیہ السلام مدین شہر ول نبی بن کے آئے پر جدو تیرے تے میرے آقا دی باری آئی ہے اللہ کریم نے فرمایا محبوب وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون حضرت نوح علیہ السلام اپنی قوم ول نبی بن کے آئے صالح علیہ السلام اپنی قوم ول نبی بن کے آئے ہود علیہ السلام اپنی قوم ول نبی بن کے آئے شعیب علیہ السلام مدین شہر ول نبی بن کے آئے پر جدو تیرے تے میرے آقا دی باری آئی ہے اللہ کریم نے فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا سونیا کوئی نبی ایک علاقے واسطے نبی بن کے آیا کوئی نبی چند خاندانہ واسطے نبی بن کے آیا کوئی نبی ایک بستی واسطے نبی بن کے آیا کوئی نبی چند خاندانہ واسطے نبی بن کے آیا سونیا تسی اپنے وحیوں یوحا دے سونے تے مقدس لب کھول دیو میٹھا میٹھا بول دیو سونیا اپنے وحیوں یوحا والے مقدس سونے سونے لب کھول کے تسی ارشاد فرما دیو یا اللہ میں کی کما اللہ کریم نے فرمایا اے پیارے حبیب تسی ارشاد فرما دیو قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا اے لوگو میں صرف مکے واسطے رسول بن کے نہیں آیا مدینے والیاں واسطے رسول بن کے نہیں آیا مشرق والیاں واسطے رسول بن کے نہیں آیا مغرب والیاں واسطے رسول بن کے نہیں آیا یا رسول اللہ پھر کنا کنا واسطے رسول بن کے آئے ہو ہر میں سن لو کائنات لیو رسول اللہ الیکم جمیعا فرمایا میں سارے واسطے اللہ دا رسول بن کے آیا ہولی ہولی بولو ذرا کو فوت نہ ہو جائے تو آڑے چوں ایک علاقے واسطے نہیں دو علاقے واسطے نہیں صرف مکے والے واسطے نہیں صرف مدینے والے واسطے نہیں طائف دی بستی والے واسطے نہیں یا رسول اللہ کنا کنا واسطے بن کے فرمایا مصطفیٰ کریم علیہ السلام اور اے رب دا حکم ہے سبحان اللہ کہہ سکتے ہو تو ایک باری محبت نہ بولو ذرا اللہ دا حکم ہے اللہ نے فرمایا محبوب تسی فرما دیو انی رسول اللہ الیکم جمیعا اور لوگو میں ایک بستی قبیلے واسطے نبی رسول بن کے نہیں آیا میں تے ساریاں واسطے رب دا رسول بن کے آیا ساریاں واسطے رب دا رسول بن کے آیا اور جو رسول ساریاں واسطے بن کے آئے نے تو رحمت بھی ساریاں واسطے نے رحمت بھی سارے بولنا ذرا رحمت بھی سارے واسطے مصطفیٰ کریم علیہ السلام بن کے آئے رحمت بھی سارے واسطے رسول بھی سارے واسطے میں نہیں کہندہ اللہ دا قرآن کہندہ محبت نہ جنہ دا ذوق ہے قرآن سننے دیو محبت نہ کہو ایک باری سبحان اللہ اللہ کریم نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ
यार सुभान अल्लाह दे चस नहीं आउंदी भी मोहब्बत नाल आखो जरा एक बारी सारे फिर मचल के कहो जरा सुभान अल्लाह। अल्लाह करीम ने फरमाया कायनात वालियो ये मेरा रसूल आया भी सारियां लई है ते रहमत भी सारे जहाना वास्ते बन के आए। आदरा एक कुरान दा एक मुकाम होर पढ़ना चाहना वा अहकामुल हाकिमीन अल्लाह जल्ला वाला ने कुरान मजीद च इरशाद फरमाया। अल्लाह फरमांदा वमा अरसलना मिर रसूलिन इल्ला बिलिसानि कौमिही लियुबय्यिना लहुम। ऐसे तवज्जो करनी है इस आयत दे तर्जुमे ते गौर करना। अल्लाह इरशाद फरमांदा वमा अरसलना मिर रसूलिन फरमाया असा कोई भी रसूल ऐसा नहीं भेजिया इल्ला बिलिसाने कौम ही। फरमाया असा जेड़ा भी रसूल कलिया ना जिस कौम विचों कलिया फरमाया उसे ज़बान च गल्लां करदा सी। जिस कौम च नबी बन के आए ने ते ज़ुबान भी उन्हां वाली। क्यों? अल्लाह फरमांदा लियुबय्यिना लहुम इस वास्ते नबी उसे ज़ुबान च कौम विच घल्लिया ताकि उन्होंने बोली समझण च परेशानी ना होवे। नबी जदों नबी दे नाल कोई गल करे ते नबी उन्होंने उसे बोली विच जवाब देवे। जिस बोली विच नबी नाल गल करन ते नबी उसे ज़ुबान विच उन्होंने जवाब देवे। तनकीदन नहीं मैं कहना चाहता इसलाहन कहना चाहना। सऊदीया दे विच ना वो मस्जिद नबी शरीफ हजूर दे रोज़ा पाक दे करीब खलोता हुंदा वो बिहारी वो लोगों को आंदा हुंदा देखें आप इधर खड़े होकर उर्दू में बात करते हैं तो हुजूर को तो उर्दू आती नहीं आप तो अरबी थे। कुरान दी आयत दा सरी तौर ते इनकार करी जांदा है। मैं क्या वो डंगरा वो पंजाबी चाहते ने मक्के मुड बद्दू आंदे ने कि नहीं मक्के मुड बद्दू। मैं क्या तू हजूर दे दर दे कोल खलो के ते की कही जान रहे हैं। वेखना जी तुसी ते उर्दू च गल्लां करदे हो पंजाबी च इत्थे आके बोलदे हो ते सरकार अलैहिस्सलातु वस्सलाम चूंकि वो तो अरबी थे चूंकि वो अरबी थे तो वो आपकी जुबान तो नहीं जानते। मैं क्या कुरान आंदा है अल्लाह फरमांदा है असी हर नबी नूं उस कौम च भेजिया है जिवें दी उन्हां दी जुबान हुंदी सी उसे जुबान च नबी उन्हां नाल गुफ्तगू करदे सन। क्यों? फरमाया इस वास्ते लियुबय्यिना लहुम ताकि उन्हां दी गल नूं बंदे आसानी नाल समझ सकन। मैं क्या जे तू ये आखे नबी नूं पंजाबी नहीं आउंदी ते फिर गोया तू ये कह रहे हैं नबी पंजाबियां वाल रसूल बन के नहीं आए। जे तू ये आखे कि नबी नूं उर्दू नहीं आउंदी होया तेरे कहने का मकसद है नबी उर्दूआं वास्ते उर्दू वालियां वास्ते नबी पाक अल्लाह दे रसूल बन के नहीं आए। पश्तो वालियां वास्ते अल्लाह दे रसूल बन के नहीं आए। सिंधियां वास्ते नहीं। ओ मैं क्या तेरी ते मत मारी गई। कुरान कहंदा असां ते रसूल नूं सारी कायनात दा रसूल बना के भेज छड़िया है। असां ते मुस्तफा करीम अलैहिस्सलातु वस्सलाम नूं सारी कायनात दा रसूल बना के भेजे है। कुरान गवाह है। अल्लाह करीम ने कुरान मजीद च इरशाद फरमाया। अल्लाह फरमांदा है कुल या अय्युहन नासु इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीया। सोनिया तुसी इरशाद फरमा दियो ऐ लोगो बेशक मैं थोड़े सारियां वल अल्लाह दा रसूल बन के आया। ते मेरे करीम नबी अलैहिस्सलातु वस्सलाम दा इरशाद गिरामी है। हजूर ने फरमाया मेरे गुलामों कोई नबी एक इलाके वास्ते नबी बन के आया कोई नबी चंद खानदाना वास्ते नबी बन के आया कोई नबी चंद बस्तियां वास्ते अल्लाह दा नबी बन के आया। पर फरमाया जदों अल्लाह ने मैनू टोरिया है फरमाया उरसिलतु इलल खल्क़ि काफ़ा फरमाया मैं ते सारी मखलूक वास्ते अल्लाह दा रसूल बन के आ गया। सरकार फरमाते ने सारी मखलूक वास्ते उरसिलतु इलल खल्क़ि काफ़ा फरमाया उरसिलतु मैं भेजा गया हूं मैं इरसाल किया गया हूं। अल्लाह ने मैनू कल्लिया अल्लाह ने मैनू भेजे
ارسلت الی الخلق کافہ، فرمایا اللہ نے مینوں ساری مخلوق واسطے اپنا رسول بنا کے روانہ فرمایا ہے، ساری مخلوق واسطے۔ ارسلت الی الخلق یعنی جڑی جڑی چیز نو اللہ نے تخلیق فرمایا نا، سرکار فرماندے نے ہر اس چیز واسطے میں اللہ دا رسول بن کے آیا۔ ماشاءاللہ، ایک باری سبحان اللہ سارے پیار اللہ کو ذرا فرمایا ہر چیز واسطے میں اللہ دا رسول بن کے آیا۔ اور نبی کریم علیہ السلام دا ارشاد گرامی شفا شریف اندر حضرت علامہ امام قاضی ایاز مالکی رحمت اللہ تعالی علیہ آپ نے حضور علیہ السلام دا ارشاد گرامی نقل فرمایا۔ توجہ ہے سارے دی بھائی، ایک باری پیار نال سبحان اللہ فرماؤ ذرا۔ بھائی خوشبو والیا 2 منٹ ٹھہر جا بھائی، یہ تے گئی بڑے ٹھنڈے ہوئے پے نے، یہ تے سبحان اللہ بھی انہاں کولوں ترلیاں نال لینی پیندی ہے۔ تے جے اور اوتے ٹھنڈا چھٹا خوشبو دا لگ گیا تے نوں جی سو جانا ہے۔ انہاں تھوڑا جا مینوں گرما لین دے ذرا سرکار دے عشق نال، پیار نہ بولو ذرا کوئی سارے سبحان اللہ، پھر محبت نہ کہہ دو سبحان اللہ۔ سرکار علیہ السلام نے فرمایا کوئی نبی ایک علاقے واسطے، کوئی 2 علاقیاں واسطے، فرمایا میں 1-2 علاقے واسطے نبی رسول بن کے نہیں آیا، میں ساری کائنات واسطے رب دا رسول بن کے آیا۔ میں کدے واسطے بن کے آیا؟ ساری کائنات واسطے میں رب دا رسول بن کے آیا۔ اور سنو سرکار دا ارشاد گرامی، کائنات والی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے غلاموں میں ساری مخلوق واسطے اللہ دا نبی بن کے آیا ہوں، ساری کائنات واسطے، ساری مخلوق واسطے اللہ دا نبی بن کے آیا ہوں۔ فرمایا تے سن لو ما بین السماء والارض شیء الا یعلم انی رسول اللہ الا آسی الجن والانس او کما قال، حضور فرما دینے میرے غلاموں ما بین السماء والارض شیء، فرمایا زمین و آسمان دے اندر کوئی چیز ایسی نہیں الا یعلم انی رسول اللہ، فرمایا زمین و آسمان دے اندر کوئی چیز ایسی نہیں جڑی منو نہ جان دیو وے کہ میں اللہ دا رسول بن کے آیا۔ فرمایا کائنات دی ہر چیز منو جان دی ہے کہ میں اللہ دا رسول بن کے آیا، اللہ مگر آسل جن والانس، فرمانے نے کائنات دا ذرہ ذرہ منو جان دا ہے کہ میں اللہ دا رسول بن کے آیا، مگر نافرمان جن کہ نافرمان انسانہ تو علاوہ سرکار فرمانے نے کائنات دا ذرہ ذرہ منو جان دا ہے کہ میں اللہ دا رسول بن کے تشریف لے کے آیا۔ آدھرا سن کائنات دا ذرہ ذرہ میرے نبی نو جان دے، کائنات دا ذرہ ذرہ میرے نبی کریم علیہ السلام نو جان دے۔ جامع ترمذی شریف صحیح ستہ دی کتاب، نچلے درجے دی نہیں، صحیح ستہ دی کتاب جامع ترمذی سعودیہ دا چھاپا، صفحہ نمبر 1074، حدیث دا نمبر 3624، شفا شریف حضرت علامہ امام قاضی ایاز مالکی رحمت اللہ تعالیٰ علیہ دی عربی دے اندر جلد نمبر 1 صفحہ نمبر 269، حدیث پاک دی الفاظ کی نظر توجہ نال سماعت کرنا۔ ان جابر بن سمرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان بمکہ حجرا کان یسلم علی لیالی لیالیا بعثت انی لعارفہ الآن او کما قال علیہ السلام۔ حضرت سیدنا جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ، اے حضرت جابر بن سمرہ او یہ حضور دے غلام نے، توجہ تھوڑا جا تعارف کرا دیں اس راوی حدیث دا۔ حضرت جابر بن سمرہ کہیں نے ایک دن میں اپنے گھروں نکلیا، چل دیاں جدوں میں مسجد نبی شریف چایا، آندھنے رات دا ٹیم سی، 14ویں رات دا چن چمک دا پیا سی،
14ਵੀਂ ਰਾਤ ਦਾ ਚੰਨ ਪੂਰੀ ਆਬੋ ਤਾਬ ਦੇ ਨਾਲ ਚਮਕਦਾ ਪਿਆ ਸੀ। ਆਂਦੇ ਨੇ ਜਦੋਂ ਮੈਂ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਦਾਖਲ ਹੋਇਆ, ਨਬੀਆਂ ਦੇ ਇਮਾਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि व आलिहि वसल्लम सामने तशरीफ फरमा सन। सहाबा दा मजमा ते नबी करीम अलैहि सलातो वसलाम ने धारीदार चादर अपने उत्ते लई होई सी। कहंदे ने जदों मैं सरकार दे सामने आया वां, आंदे ने जदों मैं सरकार नूं वेखिया मैं सामने बह गया। आंदे ने एक नज़र सरकार दा चेहरा तकिया ते दूसरी नज़र मैं इंज आसमान दे चन्न वल्लों तकिया। एक नज़र सरकार दे चेहरे वालों वेखिया, एक नज़र आसमाना दे चन्न वल। जे इंज कह लो तो मैं इंज कह सकना वाला। हजरत जाबर बिन समरा कहंदे ने एक नज़र आमिना दे चन्न वल, दूसरी नज़र आसमान दे चन्न वल। कदी इधर वेखना वा, कदी उधर वेखना वा, कदी एदी तबानी वेखना, कदी ओदी जलवा खिसानी वेखना, कदी इधर वेखना, कदी उधर वेखना। आंदे ने बार बार जदों कदी मैं सरकार दा रुखे मुनव्वर तकिया, कदी चनवल तकिया है। आंदे ने रब्बे काबा दी इज्जत दी कसम है मैं इस नतीजे ते पहुंचिया फाइजा होवा अहसनु इंदी मिनल कमर। आंदे ने ओ लोगो रब्बे काबा दी इज्जत दी कसम है मेरे मुस्तफा दा चेहरा 14वीं रात दे चन्न नालों भी ज्यादा सोहना पिया लगदा। 14वीं रात दे चन्न नालों भी सोना मेरे आका दा चेहरा पे लगदा सी। इसे वास्ते ते मरहूम आदम चिश्ती ने कलम उठाया। सुभान अल्लाह, जिन्हों ज़बानी आउंदी एक बारी गोडियां तो हाथ ला के हाथ चुक के एक बारी आखे सुभान अल्लाह। आ भाई जड़े बुकला मार के बैठे हो कड्डो हाथ चादरा दोबारा आखो जरा प्यार ना सुभान अल्लाह। मेहरबानी, अल्लाह सलामत रखे, कड़ ला पुत्र कोई गल नहीं। आखदे नीयत चंगी हुंदी है, एक बारी बोलो जरा प्यार ना सुभान अल्लाह। आदम चिश्ती बोले क्या ने तू अजे ए मेरा महबूब निठी था ए जिन्हों वेख के चन शर्मा हवे और बिजली डरदी ओए लिश्क न मारे ए मता बेअदबी ना हो जा हवे शहर चमनो ये सारा गुलशन शीश नवा हवे और जे रखे ये हाथ फुल्ला विच हाथ फुल्ला तो बद जा हवे। मुस्तफा करीम दे जदों चेहरे दी गल आई ते हजूर दी गल आई, आदम चिश्ती बोल के आंदा जे ओ जावे ओ सैर करनो ये सारा गुलशन शीश नवा हवे ओए आजम एडा ए सोहना माही ओए आजम एडा सोहना माही ये सानों किधरे नजर ना आवे। नारे तकबीर, नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, नारे हैदरी, नारे हैदरी। ये सैयदना जाबिर बिन समरा रज़ी अल्लाह ताला आपकी फरमाने ने सुनना। अन जाबिर इब्न समरा रज़ी अल्लाह ताला अन्हु क़ाल क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम इन्ना बिमक्का हजरन काना युसल्लिमु अलैया लयालिया वो इस्तो इन्नी ला आरिफुहुल आन। मेरे आका ने सहाबा नु फरमाया ऐ मेरे सहाबा मैं अज भी उस पत्थर नु पहचानना वा जेड़ा मेरी बेइज्जत तो पहले भी मैनू सलाम करदा हुंदा सी। मेरी बेइज्जत तो पहले भी सरकार फरमांदे ने काना युसल्लिमु अलैया पत्थर मैनू सलाम करदा सी। आका कदों? मेरे आका ने फरमाया लयालिया
فرمایا میرے کریم نبی علیہ السلام نے فرمایا میری بیست تو پہلے مینوں سلام کردہ سی. فرمایا میں آج بھی اس پتھر نو جاننا گویا مصطفیٰ نے دسیا کائنات لیو ہجے تے میں اعلان نبوت بھی نہیں سی کیتا. پتھر مینوں ادوں بھی جان دے سن تے مینوں سلام پیش کر دے رہن. اچھا ایتھے ایک جملہ بڑا قابل توجہ عرض کرنا چاہنا. پتھر ہو کے میرے نبی نو جدو سلام کرے تے اعلان نبوت تو پہلے کرے تے میرے آقا فرماندے نے میں انہوں پلیا نہیں میں آج بھی انہوں جاننا. سرکار فرماندے نے اس پتھر نو پلیا نہیں میں آج بھی اس پتھر نو پہچاننا جڑا میری بیست تو پہلے میں نو سلام کردہ سی. میں کہا یار جے پتھر ہو کے میرے نبی نو سلام کرے تے نبی اس پتھر نو نہیں پل دے تے جو امتی ہو کے سلام پیش کرے تھے جو امتی ہو کے سرکار نو سلام پیش کرے تے آقا کریم علیہ السلام اس امتی نو کمیں پل سکتے ہیں. گویا مصطفیٰ نے دسیا کائنات علیہ پتھر بھی میں نو جان دے نے کہ میں رب دا رسول بن کے آیا ہوا. پتھر بھی جان دے. آؤ میں ایک حدیث پاک اسے عنوان نو لے کے اگے چل دے آیا کہ کائنات دی سرکار فرمایا ہر چیز میں نو جان دی ہے کہ میں اللہ دا رسول بن کے آیا. اور آقا فرماندے نے میں ساری کائنات واسطے اللہ دا رسول بن کے آیا ہوں. ساری کائنات واسطے. یہ حدیث پاک جامع ترمذی دے اندر ترمذی شریف اندر یہ روایت موجود ہے. دارمی شریف وچ حدیث پاک موجود ہے. شفا شریف وچ حدیث پاک موجود ہے. اس حدیث پاک دے راوی مولا علی شیر خدا نے. اللہ اکبر. کون راوی نے جی؟ مولا. بولیے ذرا مولا. پھر محبت نہ بولو ذرا مولا. ڈاکٹر صاحب ابتدائی عشق ہے روتا ہے کہ آگے آگے دیکھیے ہوتا ہے کیا. دو چار حدیثاں عربی میں پڑھ لیندے ہو پھر میں پتہ تسی جو سننا چاہتے ہو. میں ادھر بھی آ جانا کیونکہ تسی سمجھتے پہ ہو نا میں حدیثاں کیوں پڑھدا پیا. کوئی سویرے یہ نہ آکھے بھئی اپنے کولوں ہی کڑ کڑ کے سنا گیا. اسے واسطے پہلے رب دا قرآن پڑھیا پھر مصطفیٰ دا فرمان پڑھ رہا. مناظر اعظم پاکستان مولانا محمد عمر ایچھروی صاحب رحمت اللہ علیہ وہ فرماندے ہوتے سن فقیر قرآن حدیث پڑھ کے گل کردہ جڑا نام مننے گا قرآن دی مارتے پوے گی. سن کیا بھی ٹھیک ہے کہ نہیں؟ رب دا قرآن پڑھیا مصطفیٰ دا فرمان پڑھ رہا. جامع ترمذی شریف صفحہ نمبر 1074 حدیث دا نمبر 3626. ایک باری محبت نہ کہہ دو یارو سبحان اللہ. ان علی ابن ابی طالب. مولا علی دے ناتے تو سن کے کہنا چاہیے تھا نا سبحان اللہ. یہی تے وہ نا ہے جڑا مومن تے منافق وچ ونڈ کردا ہے. جی حضرت ابو سعید خدری کہندے نے جدو مومن تے منافق وچ ونڈ کرنی ہوندی سی ذکر علی چھیڑ دیندے سن. تے ذکر علی سن کے جے متھے تے لوڈ شیڈنگ ہو جاندی سی سمجھدے ساں وہی بیٹھا ہے. تے جے ذکر علی سن کے چہرہ کھل اٹھدا سی سمجھدے ساں پکا مومن بیٹھا ہویا ہے. لہذا ثبوت دیو بھئی اسی پکے مومن بیٹھ کے ذکر علی سن دے پے. محبت نہ بولو ذرا کوئی سبحان اللہ. پچھلے دنوں دی بات ہے منڈی بہاؤالدین دے علاقے ایک پروگرام سی جو میں تھوڑا جا ذکر علی ذرا کیتا تے بعد وچ مینوں ایک بندہ کہندا جی مولوی صاحب اینا نہیں کرنا چاہیے. میں کہا کیوں؟ آندا جی پھر دوجے بیلیاں نو تقویت ملدی. میں کہا تیرے جمن تے راضی کیڑا سی؟ آندا کیوں ہویا کی؟ میں کہا ذکر علی دی واری آئے تے تو آنا شیعہ کر دینے. ذکر صحابہ دی واری آئے تے آنا تو اے دیوبندی کر دینے. تو تیرے کول کی ہے؟ میں کیا سن میرے قبلہ حضرت صاحب رحمت اللہ علیہ فرمان دے ہوندے سن جدو ذکر علی کرو تے ادو بھی ٹکا کے کرو. جے ذکر صدیق و فاروق و عثمان کرو تے تا بھی ٹکا کے کرو. پتہ لگے اسی رافضی بھی نہیں تے اسی خارجی بھی نہیں. ایک نمبر سنی بیٹھے ہوئے. ذکر اہل بیت کرو تو تا بھی ٹکا کے کرو. جو ذکر صحابہ کرام کرو تا بھی ٹکا کے کرو. جو ذکر ازواج مطہرات کرو تو تا بھی ٹکا کے کریا کرو. پتہ لگے دو نمبر نہیں ایک نمبر سنی بے کے ذکر پاک کرنا پیا. ان علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ قال كنت مع النبي صلی اللہ علیہ وآلہ وسلم بمکہ فخرجنا في بعض نواحیها فما استقبله جبل ولا شجر الا وهو يقول السلام علیک یا رسول اللہ
السلام علیکہ یا رسول اللہ او کما قال حضرت سیدنا علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم آپ فرمانے نے آپ فرمائے قال کنتم مع النبی صلی اللہ علیہ وآلہ وسلم بھی مکہ تا آندھنے ایک دن مکہ پاک دی اندر من نبی پاک دن نال سا فخرجنا فی بعد نواہیہا کہنے نے میں سرکار دے نال مکہ دیاں وادیاں چوں گزردہ جا رہے ہیں سا کہنے نے اگے اگے سرکار سن پچھے پچھے میں سا کہنے نے سرکار چل دے جا رہے ہیں میں آقا دے پچھے پچھے چلدا جا رہے ہیں علی پھر کی تکیا جے حضرت علی فرمانے نے فمستقبلہو جبلن ولا شجرن یہ جملے میرے نہیں یہ جملے ڈاکٹر ساجد صاحب دے نہیں محمد طاہر صاحب ملک ناصر صاحب یا دیگر دوستان دے یہ جملے نہیں یہ جملے مولا علی دی زبانی چوادا ہوئے نے علی المرتضی نے یہ جملے ارشاد فرمائے یہ امام ترمذی رحمت اللہ علیہ نے اپنی سنن ترمذی دے اندر سن نقل فرمایا مولا علی کہنے نے آقا دی اگے جا رہے سن میں سرکار دے پیچھے پیچھے جا رہے ہیں سن فمستقبلہو جبلن کہنے نے چل دیاں جیڑا بھی پہاڑ سامنے آئے ولا شجرن جیڑا بھی درخت کولوں دی گزرے ہے آندھنے اسی کولوں دی لنگ دے جاندے سن فمستقبلہو جبلن ولا شجرن الا وہو یقول علی پاک فرمانے نے آقا بھی گزر دے جا رہے ہیں میں بھی گزر دے جا رہے ہیں پر اسی تے گزر دے جانے ہیں رستے وچ چل دیاں جیڑا بھی پتھر آندا ہے جیڑا بھی درخت آندا ہے او کچھ کہندا جا رہا سی علی پاک دسو اے درخت تے پتھر کی کہندے سن تنقیدن نہیں کسے تے اٹیک کرنا ہٹ میرا مزاج ہی نہیں کسے تے تنقید کرنا اے مشن تے پروگرام ہی نہیں سانو سنیاں نو تانے مارن والے او جی اے تے سپیکری درود ہے اے تے فیصلہ آبادی درود ہے اے السلام علیکہ یا رسول اللہ پڑھنا اے تے مولوی سردار احمد نے ایجاد کیتا ہے میں کیا اے جامع ترمذیہ اے بیان مولا علی المرتضی کر دینے علی پاک فرما دینے آقا دی گد سواری آقا دے چل دے جا رہے سن میں آقا دے پچھے پچھے سا فمستقبلہو جبلن ولا شجرن جیڑا بھی کولوں پہاڑ آیا ہے تے سرکار کولوں گزرے نے جیڑا بھی درخت آیا ہے آقا یو دے کولوں گزرے نے پتھراں وچوں بھی تے درختاں وچوں بھی ایکو ہی آواز آوندی سی علی او آواز کیڑی سی فرماندے نے آواز آوندی سی السلام علیکہ یا رسول اللہ السلام علیکہ یا رسول اللہ السلام علیکہ یا رسول اللہ اے السلام علیکہ یا رسول اللہ اے صدامہ پتھراں وچوں بھی آئیاں اے صدامہ درختاں وچوں بھی آئیاں تے پھر مولانا محمد جمیل قادری نے آکھیا او سانو آندیو کہ اسی یا رسول اللہ کہنا بند کر دیا گے محمد جمیل قادری رحمت اللہ علیہ او فرمانے نے سنو میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام میرا لاشا بھی کہے گا میرا لاشا بھی کہے گا الصلاۃ فرماندے نے سرکار کولوں دی گزر دے جاندے سن پتھر بھی سرکار نو سلام کر رہے سن درخت بھی سلام کر رہے سن گویا مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں پتھراں نے بھی سرکار نو سلام کر کے دسیا سونیا بے شک پتھراں پر تانوں جاننے تسی اللہ دے رسول بن کے آئے ہوئے ہو درختاں نے سلام کر کے دسیا سونیا بے شک اسی درخت ہاں لیکن سونیا جاننے تسی اللہ دے رسول بن کے تشریف لے کے آئے ہو آقا نے فرمایا کائنات دی ہر چیز میں نو جان دی ہے کہ میں اللہ دا بولو درہ میں اللہ دا پھر محبت نہ بولو میں اللہ دا سنو درہ میرے کریم آقا علیہ السلام ایک مقام تے تشریف فرما سی ڈاکٹر ساجد صاحب
حضور بیٹھے سن، ایک بڈھی جی مائی سرکار کو آ گئی، بڈھی مائی ایک سرکار دی بارگاہ چاہیے تے اس مائی دے آنے دا طریقہ ایسی، وہ جدو سرکار کو لائی نا تے انہیں آن دا طریقہ پتہ کی سی، اس مائی نے اپنے جوان پتر دی باں پھڑی سی، پتر جوان، اس پتر دی باں پھڑ کے تو سرکار دی بارگاہ وچ لے آئی، حضور دی بارگاہ جدو سرکار دی بارگاہ چاہیے نا وہ مائی اپنے پتر نو لے کے تو سرکار نو آ کے اس مائی نے سلام کیتا، اس تو بھی اولی سبحان اللہ آخ لو، کوئی گل نہیں، تقریر تے ہوئی جانی ہے۔ سرکار دی بارگاہ چ اس مائی نے آ کے سلام پیش کیا، نبی کریم علیہ السلام نے سلام دا جواب ارشاد فرمایا، جدو حضور علیہ السلام نے سلام دا جواب ارشاد فرمایا نا، آپ نے ویکھ کے فرمایا مائی کیویں آئی ہیں، مائی کیویں آئی ہیں، تے مائی دیاں اکھاں چوں آنسو نکل آئے، مائی رو پئی، میرے کریم نبی علیہ السلام نے فرمایا مائی کی گل ہے کیوں رو پئی ہیں؟ میرا تے وجدان کہتا یقیناً سرکار فرمایا ہونا ہے میری بارگاہ تے او بارگاہ ہے جتھے روندے ہونوں بھی ہس پیندے نے، تے تو آ کے رون لگ پئی ہیں کی گل ہے؟ او مائی نے سرکار دی بارگاہ چرد کی تھی، آندھی ہے سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، سرکار اے جڑا میں اپنا پتر نال لے کے آئی ہوں، سرکار اے دی ذرا عمر بیکھو ایک کتنا جوان ہو چکے ہے، میرے کریم آقا نے انج نظر بھر کے دے والو بیکھے، فرمایا ہاں مائی یہ واقعی کافی لمبی عمر دا تیرا پتر ہے، آکھن لگی سرکار میں انہوں تھوڑی بارگاہ وچ لے کے آئی ہوں، میرے نبی نے فرمایا میری غلامہ دس انہوں کیوں لے کے آئی ہیں، اے دیکھ میرے کو لے آنے دی وجہ کی ہے، صحابیہ رو کے عرض کر دیا نے لج پالا سونے تھوڑی بارگاہ وچ اس واسطے لے کے آئی ہیں، سرکار جدوں دا اے میرا بچہ پیدا ہوئے آج دن تک سونے اے میرا بچہ بول نہیں سکیا، سونے اے دے منہ وچ زبان تے ہے وے مگر اے میرا بچہ بول نہیں سکیا، آقا اے نہیں بول دا، جدوں میرے آقا نے اس مائی دا اتنا جملہ سنے ہیں، سونے ذرا حضور دا فرمانے، آقا فرمانے نے ما بین السماء والارض شیء الا یعلم انی رسول اللہ، فرمایا زمین و آسمان اندر ہر چیز مینوں جان دی ہے کہ میں اللہ دا رسول بن کے آیا، جدو اس مائی نے عرض کی تھی سونے اے میرا پتر جدوں دا پیدا ہویا ہے بچپن تو لے کے آج اس عمر تک آقا میرا پتر بولے ہی نہیں، اے میرا بچہ گونگا ہے، جدو میرے نبی نے اس مائی دا جملہ سنیا ہے، میری سرکار نے ایک نظر اس منڈے والوں ویکھیا، ویکھ کے میرے نبی نے فرمایا اچھا اے تیرا منڈا بول دا نہیں، حضور بچپن تو نہیں بولیا، اتنی عمر ہو گئی ہے آج تک سونیا اے دی زبان چوں اسی کوئی جملہ نہیں سنیا، میرے نبی دا دریائے رحمت جوش وچ آیا ہے، میری سرکار نے اس بچے والوں ویکھ کے فرمایا، حضور نے فرمایا من انا من انا، فرمایا دس جے تو گونگائیں دس من انا، دس میں کونا، آئے ہون جملہ درار روایت دا میں پیش کرنا چاہنا، توجہ نہ سننا، حضور نے پوچھیا کی دیکھو لوں بولو، اچھا گونگے بول دیں جڑے نہیں پہ بول دیں میں کی سمجھا، گونگیاں دی گا تسی آپے آکھنا بھی گونگے نہیں بول دے، تو میں تے عرض کر رہا نا بھائی سرکار نے کدے کولو پوچھیا من آنا، سارے بولیے ذرا محبت نہ فرمانا تھوڑی، کدے کولو پوچھیا سرکار نے گونگے کولو، بچپن تو لے کے جوانی ہو گئی بولدا ہی نہیں، میرے آقا نے فرمایا من آنا دس میں کونا، او پیدائشی گونگے نے جدو سرکار دا جملہ سنیا کہ او پیدائشی گونگا بولیا، بول کی آندھے انت رسول اللہ، رسول اللہ، آندھے تسی اللہ دے رسول، میں کیا یارا بے شک او گونگا ہی سی، اے گونگے نے بھی بول کے دسیا ہے، سونیا بے شک تسی اللہ دے رسول، اے بے شک تسی اللہ دے رسول، پھر میں کیوں نہ آکھاں او پتھرانو کلمہ پڑھا جانے دائے ہے، او گونگیانو
نو گلاں کرا جاندا ہے او گونگیاں نو گلاں حضور دی نعت پڑھنا ثواب ہے نا بھائی بولیے صحیح ثواب ہے 10-15 بندے بولے نے تو باقیاں دا کی خیال ہے ثواب ہی ہے نا بھائی اے فرماؤ کدا دل کردا ثواب لین ماشاءاللہ ایک باری ہاتھ چکو میں انہاں دوستاں دی زیارت تے کراں جنہاں دا دل کردا ماشاءاللہ ذرا چکی رکھنا مینوں ویکھ لین دیو اے اینڈ کر کے نہیں کرنا ٹنڈا جا پورا ہاتھ کرنا ذرا تے میری دعا ہے یا اللہ جیڑا بندہ اپنا ہاتھ بلند کر رہا ہے او دے ہاتھ نو کدی فالج نہ ہوئے ساڑھے بزرگ تشریف فرمانے اللہ پاک انہاں نو صحت و تندرستی عطا فرمائے حضور دے ذکر پاک دی برکت رہا جی میں ہاتھ چکے نے ہون ذرا مل کے ایک باری آکھ لو او گونگیاں نو گلاں کرا جاندا ہے او گونگیاں نو گلاں او گونگیاں نو گلاں کرا جاندا ہے او ان بولیاں نو بلا جاندا ہے او ان بولیاں نو بلا جاندا ہے او سکیاں کھجوراں اگا جاندا ہے او سکیاں کھجوراں اگا جاندا ہے او سکیاں کھجوراں اگا جاندا ہے او گونگیاں نو گلاں گونگا بچہ بھی بول کے آندا سونیا انت رسول اللہ گویا گونگیاں بھی دسیا سونیا پاویں اسی گونگیاں پر اینا جانیا تسی اللہ دے رسول بن کے آئے ہو حضور بے شک گونگیاں پر تو انو جاننے میں ڈاکٹر صاحب اجے کہ روایت پڑھی ہے یقین کرو ایمان وجد کرن لگ پہ ہے روایت ایسی سننا ذرا ایمان تازہ آئے گا توڑا حضرت امام قاضی ایاز مالکی رحمت اللہ علیہ آپ نے لکھیا فرمانے نے قریش مکہ ایک دن سرکار لب دے سن کسی سرکار نے کوئی نقصان پہنچائیے کوئی تکلیف پہنچائیے سرکار علیہ السلام نے تلاش کر دے پہلے مکے دیاں پہاڑیاں تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ اس ویلے جبل سبیر دے اتے تشریف فرما سے کیڑے پہاڑ دے جبل سبیر سا با یا اور را سبیر سرکار علیہ سا دے اتے پیش پڑی جائے گی سبیر سا اتے بھی پیش با اتے زبر پھر یا جزم پھر یا اور را جبل سبیر تے سرکار علیہ السلام تشریف فرما سے یہ میں جوڑ اس واسطے کرنا کئی بیلی پھر جدو سیڈی سن دینا نہیں پتہ لگتا کہ وہ پھر انہاں واسطے آسانی ہو جاندی بات دے سرکار علیہ السلام جبل سبیر تے تشریف فرما سے حضور علیہ السلام جبل سبیر تے ٹر رہے سن تے قریش مکہ سرکار نو تلاش کر دے پیسے انہاں دا مقصد ہے کہ سرکار علیہ السلام نو کوئی نقصان پہنچائیے امام قاضی ایاز مالکی رحمت اللہ علیہ فرماندے نے قریش مکہ سرکار دے پیچھے سن تے سرکار علیہ السلام جبل سبیر تے چل دے جا رہے سن میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضور علیہ السلام جبل سبیر تے چل دے جاندے نے چل دیاں اچانک جبل سبیر بولیا جبل سبیر بولیا بول کے آندہ اہبت یا رسول اللہ پورا پہاڑ جبل سبیر آندہ اہبت یا رسول اللہ آندہ سونیا لج پالا کا میرے تو تھلے اتر جاؤ اہبت یا رسول اللہ اے اللہ دے رسول میرے تو تھلے تشریف لے آؤ فَإِنِّي أَخَافُ أَن يَقْتُلُوكَ عَلَى ظَهْرِي پہاڑاں دے سونیا لج پالا سرکار میرے اتو تھلے تشریف لے آؤ فَإِنِّي أَخَافُ سونیا مینوں ڈر لگ دے أَن يَقْتُلُوكَ عَلَى ظَهْرِي کدھرے ایسا نہ ہوئے کہ اے قریش مکہ کدھرے میرے اتے توانوں کدھرے شہید نہ کر چھڑن فَإِنِّي أَخَافُ آندہ سونے مینوں ڈر لگ دے کہ سرکار تسی
میرے تو تھلے تشریف لے آؤ آقا مینوں اس چیز دا ڈر لگدا ہے کہ تھانوں میرے اتے نہ کدرے ظالماں نے شہید کر دیتا کدرے اللہ تعالی مینوں بھی عذاب نہ دے چھڑے جدوں میرے نبی نے جبل صبیر دا اتنا جملہ سنیا ہے میرے کریم نبی مسکرائے میرے نبی جدوں مسکرائے نے تے دوسرے پاسے جبل ہرا سی غار ہرا فقال ہرا الیہ یا رسول اللہ جدوں جبل صبیر آکھیا سونیا مینوں ڈر لگدا ہے کدھر اے کافر تھانوں تکلیف نہ پہنچا دین کدھر میرے اوتے تھانوں شہید نہ کر چھڑن تے آقا مینوں ڈر لگدا ہے کہ تسی میرے اوتے شہید ہو گئے تے کدھر اللہ مینوں عذاب نہ دے چھڑے آقا تسی زمین تے تشریف لے آؤ فقال ہرا الیہ یا رسول اللہ کہ ادھر دوجے پاسے ایک غار ہرا بول کے آندا ہے لج پالا اگر جبل صبیر ڈردا ہے تے آقا تسی میرے ول تشریف لے آؤ الیہ یا رسول اللہ سونیا تسی میرے ول تشریف لے آؤ الیہ یا رسول اللہ الیہ یا رسول اللہ آقا تسی میرے ول آ جاؤ حضور تسی میرے تے تشریف لے آؤ تنقیدن نہیں کہنا چاہنا اصلاحن کہنا چاہنا یارا میرا نبی تے او نبی ہے جنوں جبل صبیر بھی جاندا ہے جبل ہرا بھی پہچاندا حضور نے فرمایا ما بین السماء والارض شیء الا یعلم انی رسول اللہ فرمایا زمین و آسمان دے درمیان کوئی چیز ایسی نہیں جڑی مینوں نہ جان دی ہووے کہ میں اللہ دا رسول بن کے آیا ہویا نعرہ تکبیر نعرہ تکبیر سارے رال کے جواب دے دو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ توجہ ہے بھئی سارے ہیں دی ہر چیز سرکار فرماندے نے مینوں جان دی ہے کہ میں اللہ دا رسول بن کے ہیں فرمایا ہر چیز جان دی ہے مگر دو چیزاں دو نمبر بندہ نہیں جاندا تے دو نمبر جن نہیں جاندا باقی فرمایا ہر چیز مینوں جان دی ہے کہ میں اللہ دا بولیے ذرا باقی کائنات دی ہر چیز مینوں جان دی کہ میں اللہ دا رسول بن کے سنا شفا شریف کے اندر امام قاضی یاز مالکی رحمت اللہ علیہ نے ایک بڑی دلچسپ بات لکھی ہر چیز جاننے ایک آدمی سی جدا نام سی عباس بن مرداس یہ بتاں دی عبادت کرتا بت پرست سی یہ عباس بن مرداس اپنے بت دے سامنے بیٹھا سی انج آلتی پالتی مار کے نا تو سا دیکھیا تو ویگا بتاں کے جی میں بیٹھ دن وہ آلتی پالتی مار کے تے بت دے کے بیٹھا سی عباس بن مرداس نگاہاں چکائیاں نے تے سر جھکا کے دے سامنے بت دے بیٹھا ہے اچانک بت وچوں آواز آئی سبحان اللہ اس تو بھی اولی سبحان اللہ آخ لو کوئی گل نہیں تقریر تے ہوئی جائے عباس بن مرداس انج کر کے ہاتھ بن کے بت دے اگے بیٹھا ہے اکھا بند کر کے اچانک بت وچوں آواز آئی آواز کی آئی بت نے میرے نبی دیاں نعتاں پڑھنیاں شروع کر دیتی ہیں اللہ اکبر بت نے سرکار دیاں نعتاں پڑھنیاں شروع کر دیتی مینوں ایک پوچھدا انہیں آکھیا کی اس بت نے آکھیا کی میں ویسے میرا تے ذوق یہی کہندا ہے چونکہ حضور علیہ الصلوۃ والسلام دی اودوں بیست ہوئی سی تے اے یہود و نصارا تے بت پرست جنہ تک تے اطلاع پہنچ چکی سی جنہ تک نہیں سی پہنچی انہاں نوں بتاں نے دسیا بھئی آ گئے جی کی کہندے نے بولو ذرا کی کہندے نے بت دے وچوں آواز آوندی ہے سب تو اونچی شان والا آ گیا سب تو اونچی سب تو اونچی شان والا آ گیا سب مل کے آکھو سب تو اونچی شان والا آ گیا اونچے رتبے پان والا
पान वाला आ गया, उच्चे रुतबे पान वाला आ गया, उच्चे रुतबे पान वाला। बुत ने जदों मेरे आका दियां नातां पढ़ियां ने, अब्बास बिन मरदास इंज चार चफेरे नजर मारी, ये आवाज कित्थों आ रही है? सामने जदों नजर बुत ते पई ते वेखदा बुत दे होंठ हरकत पे करदे ने ते बुत मेरे आका दियां नातां पे पढ़दा है। ये अब्बास बिन मरदास बड़ा हैरान होया, आखन लगा भाई कमाल वाली गल है, अज तक ते ये बोलिया नहीं, जे अज बोलिया ही है ते मुहम्मद मुस्तफा दियां नातां पढ़ी जा रहा है, सरकार दियां नातां पे पढ़दा है। ये अब्बास बिन मरदास हैरान होया, अचानक हाथ फिर रब्बानी ने पुकार के आख्या, ऐ अब्बास तू बुत दे बोलन ते हैरानगी दा इजहार पिया करना है, सोचदा पिया है कि ये बुत किवें गल्लां पिया करदा है, तेनों बुत दे बोलने ते हैरानगी होण लई है। हैरानगी ते इस चीज ते वे कि मक्के दे अंदर अल्लाह दा नबी आया है, ओ थानू जन्नत वल बुलांदा है, तुसी उस नबी दी गल क्यों नहीं सुनदे? अगर जन्नत चाहते हो तो जल्दी करो, मुहम्मद मुस्तफा दा कलमा पढ़ लवो, ओ थानू बात तो फड़ के जन्नत विच नाल ले जाणगे। बुत ने आवाज दे के आख्या, सरकार दी नात पड़ी ते हाथ फिर रब्बानी ने पुकार के आख्या, ओए अब्बास सोचां विच पे हैं कि बुत बोलदे पे ने। ओए हैरानगी वाली ते वड्डी गल है वे कि अल्लाह दे नबी आ गए ने तो तशरीफ लै ने, तुहानू जन्नत वाल बुलांदे ने, तुसीं उन्हां दी गल क्यों नहीं सुनदे पे? हजरत अब्बास बिन मरदास ने जदों उस बुत दे कोलों ये गल्लां सुनियां, सरकार दी नातां सुनियां ते हाथ फिर रब्बानी दी जदों आवाज सुनी ना, उठो उठे, उठ के सरकार दी बारगाह च गए ते सरकार दी बारगाह जाके सरकार दा कलमा पढ़ लिया। कहंदे ने सोहणिया बुत कोलों तुहाड़ियां नातां सुनियां ने ते तुहाड़ी बारगाह विच आ गया, मैं ते फिर इंज कहांगा भावें बुत ही ने पर मेरे नबी नूं बुत भी जानदे ने, भावें बुत ने पर मुस्तफा करीम अलैहिस्सलाम नूं बुत भी पहचान दे ते जान दे ने कि मुस्तफा करीम अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दे नबी और अल्लाह दे रसूल बन के आए। अल्लामा रिहावी रहमतुल्लाह अलैह ने एक बड़ी दिलचस्प बात लिखी, आखिरी बात करके कि मैं जनाब दे कोलों इजाजत लैंदा, घंटा को लग ही जाना है। एक वाकया छेती मुक जाएगा, परेशान नहीं हो, वैसे खुश तबी दे तौर पे आख्या। मक्का पाक के जदों नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने इजहार नबूवत फरमाया ना, मक्का पाक के खुशकिस्मत लोग सन जेड़े सरकार दा कलमा पढ़न लग पे। जदों हर रोज कोई ना कोई बंदा कलमा पढ़ पढ़ के मुसलमान हुंदा ना पिया ते मक्के दे काफर परेशान हो गए। तुहानू पता है जदों मुसलमान कलमा पढ़न काफरां नूं ते परेशानी हो जाती है कि क्यों कलमा पढ़ते पे, उन्होंने बड़ी परेशानी हुई। तो मेरे करीम आका अलैहिस्सलाम जबल अबू कुबैस ते खड़े हो जाते, जबल अबू कुबैस खड़े होके ते हजूर अलैहिस्सलाम ने फरमाना करना, ऐ अहले मक्का सुन लो, ऐ 360 जिन्हां दी तुसीं इबादत करदे हो सारे झूठे ने, जे इबादत दे लायक है ते सिर्फ रब्बुल आलमीन है। हजूर अलैहिस्सलातु वस्सलाम ने ऐलान फरमाना करना। मक्के दे काफर बड़े परेशान हुए जदों सरकार दी तबलीग दा अंदाज वेख्या ना, ये सारे मक्के दे काफर दारुन नदवा विच जमा हो गए। ये हवेली सी दारुन नदवा, उहदे विच जमा हो गए, सिर जोड़ के बह गए, हाँ भाई की करिए? उन्हें क्या करना की है? उन्हें क्या कल्ला बंदा है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, हर रोज बंदे कलमा पढ़ी जाते हैं, ये गुलाम बनी जाते हैं, ये तो काम बढ़ता जा रहा है, ये तो तादाद मुसलमानों की ज्यादा होती जा रही। सोचो की करना चाहिए। एक विचों बोलिया आंदा तू मशवरा दे, दूसरा आंदा तू मशवरा दे, तीसरा आंदा तू, वो गल्लां करते रहे कोई आखे नूं कतल कर दिओ, कोई आखे इंज कर दिओ, कोई आखे इंज कर दिओ, वो कोई भी गल तय ना होवे। गल करदियां एक काफर ने इंज वेख्या, एक साइड ते बैठा सी वलीद काफर सी, एक ओदे वल वेख्या, कहंदे ने वलीद
تو یار بڑا سیاਣਾ سمجھدار بندہ ہے تو تو ہی کوئی دس یہ بارے کی کرنا چاہیے ہے ولید آکھن لگا بھئی گل سنو میں ہن اس ٹائم تے کچھ نہیں کہہ سکدا انج کرو مینوں 3 کو دن دی مہلت دیو کنے دناں دی مینوں 3 دناں دی مہلت دیو تے میں 3 دناں بعد تانوں دساں گا اے دے نال کی کرنا چاہیے میں کہا چلو کوئی گل نہیں بھائی مہلت دتی تینوں میٹنگ مک گئی محفل برخاست ہو گئی سارے کافر اٹھے اپنے اپنے گھراں چلے گئے جدو سب اپنے اپنے گھر ٹر گئے نا یہ ولید بھی اٹھیا تے اپنے گھر آ گیا جدو ولید اپنے گھر آیا نا یہ سن 2 بت اور انہیں بڑے خوبصورت طریقے نہ بنائے سن سونے چاندی دے بڑے خوبصورت ہیرے یاقوت انہاں دی اکھاں وچ لائیاں سن بڑے کمال دا بت اس بنائے سن انہیں او 2 بت کرسیاں دے اوتے بٹھائے سن تے آ کے انہاں دے سامنے انج کر کے بہ جانا کرنا تے انہاں دی عبادت کرنی بتاں دی جدو اے آیا نا اپنے گھر انہیں اپنے او دوواں بتاں نوں جڑے کرسیاں تے بیٹھے سن انہاں دے سامنے آ کے نا ادب دے نال انج سر جھکا کے بہ گیا اکھاں بند کر کے 5 منٹ 10 منٹ 20 منٹ ادھا گھنٹہ 2 گھنٹے ادھی رات لنگ گئی انہاں دے سامنے ہاتھ بن کے بیٹھا جدو ادھی رات گزر گئی نا بولیا کوئی نہیں پہلے چپ کر کے بس سر جھکا کے بیٹھا رہا ادھی رات گزرنے تو بعد اپنا سر چک کے نا انج ویندا بوتل لوں آندا ہے اے میرے خدا میں جویں اج تیری عبادت کیتی ہے نا ساری زندگی کدی میں انج تیری عبادت نہیں کیتی میں آیا بس ادھروں آیا تے متھا ٹیکیا تے ٹر گیا بھجنا سچی کدی سکون نال آ کے میں تیری عبادت نہیں کیتی ویسے جو ناراض نہ ہوا تے ایتھے میں بھی جملہ آکھاں اسی بھی نماز پڑھنے تے ویسے پڑھنے بھج نہ سکئی کیوں بھائی شاید کہ تیرے دل میں اتر جائے کھری بات اسی نماز بھی پڑھنے تے ساڈی زبان نوں بھی نہیں پتہ لگدا سی کی کچھ پڑھی جانے یعلمون تعلمون اللہ اکبر تے سبحان ربی العظیم دی جگہ تے بھی پتہ نہیں لگدا سی کالج کی کچھ پڑھی جانے تے سبحان ربی اعلی آکھنا ہوندا تے اوتھے بھی یا اللہ کر کے اٹھ جانے شاید کہ تیرے دل میں اتر جائے کھری بات اللہ سانو صحیح طریقے نہ نماز پڑھنے دی ہمت اور توفیق عطا فرمائے کم از کم بندہ نماز اس انداز نہ پڑھے کہ بندے نو پتہ لگے میں پڑھ دا تے کی پیا اس واسطے کوشش کرو نماز جڑی ہے نا انہوں ترجمے نال یاد کرو تاکہ تو انہوں پتہ لگے تسی پڑھ دے کی پیا تے آندے کی پیا اچھا بات دور نہ نکل جائے وہ اے ہاتھ بن کے نہ تے انہوں کہندا ہے میرے خدا جویں میں اج تیری عبادت کیتی ہے نا آج تو پہلے میں انج تیری عبادت نہیں کیتی تے میں آج تو پہلے تیرے تو انج کدی منگیا بھی نہیں جو میں آج تیرے تو منگن لگا میں تیری بارگاہ چ کہنا وا اے میرے خدا جی آج ایک مہربانی کرو ہن بت دے سامنے بہ کے ولید نے جڑے جملے بولے او توجہ نال سماعت کرنا تے ویکھنا میرے نبی دی شان کیسی اللہ اکبر یا اللہ جڑا سبحان اللہ بول دے نا او دی زبان تے کدی فالج نہ ہوئے تے یا اللہ او کدی بے نمازی نہ ہوئے او دے رزق اچ برکت ہو جائے او دے کاروبار اچ برکت ہو جائے تواڈے واسطے تے ہی دعا کراں گا اے نہیں آکھاں گا مریض چوکھے ہون اے ہی دعا کراں گا جیڑا آوے شفا یاب ہو کے جاوے او مینوں بڑا یاد ہے اوتھے نا کلے اسی پہلی دفعہ والد صاحب دا جدوں سے پاک سی وہ جڑی جگہ تے پروگرام رکھیا نا وہ سی ہاسپٹل سی تو وہ مینوں کہندے نے جی پروگرام تے رکھیا جے تے دعا بھی منگو میں کہ ہن اے تے نہیں میں کہہ سکدا یا اللہ مریض چوکھے ہون یہی کہہ سکنا یا اللہ جیڑا آوے شفا یاب ہو کے جاوے ٹھیک ہے نا جی انج دی دعا ولید انہاں سامنے بیٹھا بوٹ دے تے اونوں کی کہندا ذرا توجہ نہ سننا مکے دا کافر ولید اپنے بت دے سامنے بیٹھ کے کہندا اے میرے خدا میں جویں اج تیری عبادت کیتی ہے اج تو پہلے کدی تیری انج عبادت نہیں کیتی تے جو میں اج تیرے تو منگن لگا واں اج تو پہلے او میں تیرے کولوں منگیا بھی نہیں اے میرے خدا بس مینوں اینا دس دے ساڈے مکی دے اندر ایک بندہ آیا جدا نام ہے محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم او آندہ میں اللہ دا نبی ہاں، میری اطاعت کرو، میری فرما برداری کرو۔ اے میرے خدا بس اینا دس دے کیا محمد سچا نبی ہے کہ نہیں، کیا او سچا ہے کہ نہیں، اگر سچا تے تاں بھی دس، اگر او نہیں سچا تے تاں بھی دس۔ جدوں اس ولید نے اتنا جملہ بولیا، ہن او حدیث پاک ذہن وچ رکھنا، سرکار فرماندے نے ما بین السماء والارض شیء الا یعلم انی رسول اللہ الا آسل جن والانس، فرمایا ہر چیز مینوں جان دی ہے کہ میں اللہ دا رسول بن کے آیا، مگر نافرمان انسان کہ نافرمان جن مینوں نہیں جان دے، باقی کائنات دا ذرہ ذرہ مینوں پہچان دے کہ میں اللہ دا نبی بن کے آیا۔ ولید آکھن لگا اے میرے خدا اے دس کیا محمد سچا ہے کہ نہیں، اگر سچا تے تاں بھی دس، اگر وہ نہیں سچا تے تاں بھی دس دے۔ جدوں ولید اتنا جملہ بولے او دے پت وچوں آواز آئی، پت بول کے آکھن لگا اے ولید سن لے، محمد دی گل دم آنکھیں نہ لگی، محمد دیاں گلاں نہ منی، معاذ اللہ استغفر اللہ، آندہ بے شک محمد معاذ اللہ جھوٹے نے۔ ولید نے جدو اتنا جملہ سنیا ہے او دیاں تے اکھاں کھل گئیاں، آندہ واہ میرے خدا، اے میرے خدا جی کمال ہو گئی، آج تک تسی بولے نہیں جی، آج بولے ہو تے بڑا کمال بولے ہو۔ آندہ اے میرے خدا اے جڑا کلام ہون کیتا جے، جناب اس کلام نو ایتھی سٹاپ کر دیو، صبح دن چڑھے گا میں سارے مکے والیاں نو اپنی حویلی وچ بلاواں گا، اس محمد نو بھی بلاواں گا، محمد دے یاراں نو بھی بلاواں گا، محمد دے کلمہ پڑھنے والیاں نو بھی بلاواں گا، کہ جڑی گفتگو ہون کیتی جے جدوں محمد آن، جدوں سارے مکے والے آن، کہ اے تقریر پھر کریا جے۔ جدوں ولید اتنا جملہ بولیا ہے اے بت خاموش ہو گیا، اے بت وچوں کوئی بھی آواز نہیں آئی۔ جدوں بت چپ کر گیا اے ولید نو ہن رات نو نیندر ہی نہیں آوندی کہ سوواں کیویں، یار کمال ہو گئی ہے، اج تک میرا خدا بولے ہی نہیں جی، اج بولے کہ محمد دے خلاف بولے، کیونکہ کافر اودوں ہی خوش ہوندے نے جدوں حضور دے کوئی خلاف گل کیتی جائے۔ جدوں رات بیتی صبح دن چڑھیا ہے، اس ولید نے ابو جہل نو بلایا، عتبہ شیبہ سارے بڑے بڑے کافراں نو بلایا۔ کافر آکھن لگے ولید وہ خیر تے ہے ہی، اج سویرے سویرے سانو کیوں بلا لئی؟ ولید آندا اے ابو جہل اے دس کدی تیرا خدا بولیا ہے؟ انہیں آکھیا پاگل ہو گئے، کدی خدا ساڈے بھی کدی بولے نے۔ اے ابو لہب دس کدی تیرا خدا بولے؟ انہیں آکھیا نہیں بولیا۔ اے شیبہ دس تیرا کدی خدا بولے؟ انہیں آکھیا وہ پاگل ہو گئے ہیں، اے تے بتا اے بت پتھر دے بنے، کوئی لوہے دے بنے، کوئی سونے تے چاندی دے بنے، اے والا کتھوں بولن؟ ولید بول کے آندا او قریش مکہ کہ تواڈے نہیں بولے تے سن لو اج راتی پھر میرا خدا بولیا جے۔ انہیں محمد دے خلاف گلاں کیتیاں، معاذ اللہ استغفر اللہ۔ انہیں آکھیا ولید کی آکھنے؟ آندے ہاں میں راتی او دے کولوں سنیاں سن گلاں تے میں انہوں آکھیا سی جناب ایک کلام سٹاپ کر دیو، سویرے میں سارے مکے والیاں نو بلاواں گا، محمد کریم نو بھی بلاواں گا، او دے منن والیاں نو بھی بلاواں گا، جدوں او ایتھے آن گے تے پھر تسی یہ کلام کریا جے۔ ابو جہل آندا ہن تو کہنا کی چاہنا ہے؟ ولید آندا کہنا کی ہے؟ اے میری حویلی ہے، انج کرو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھی بلاؤ، ابو بکر صدیق، عمر بن خطاب، عثمان غنی، علی المرتضی، اے نبی دے غلاماں نو بھی بلا لو تے سارے قریش مکہ نو کٹھیاں کرو، ساریاں والی اطلاع جا رہی ہے کہ تھانو ولید دی حویلی وچ طلب کیتا جا رہا ہے۔ سارے کافر حویلی وچ جمع ہوندے جا رہے نے، جڑا
جڑا آوندا پوچھدا کی گل اے ہونا کی ہے ولید دا راتی خدا بولیا اونے محمد دے خلاف گلاں کیتیاں نے جدوں سارے آوندے نے تے بڑے خوش ہوئی جاندے نے لے بھئی اج تے پاسا ہی پلٹیا گیا اج ساڈی فتح ہو گئی اج تے اسی جت گئے اج ماد اللہ محمد نو اسی ہرا کے رکھ چھڑاں گے جدوں کافر اے خوش ہو کے گلاں کردے نے ادھر میرے آقا تک پیغام گیا صحابہ نے جدوں گلاں سنیاں کہ رولے پے ہوئے نے کہ ولید دے پت نے جملے بولے ایک ادھا غلام کہندا سونیا لج پالا اے کی کہہ رہے نے میرے نبی نے فرمایا فکر نہ کرو چلو اج تے پتہ لگنا ہے رب نے تہاڈے نبی نو شاناں کنیاں عطا کیتیاں جڑا بندہ ہجے بھی نہیں بولیا پتہ نہیں کدو بولے گا یار ہے پتہ نہیں کس مقام تے بولنا جی ہاتھ چوک کے ایک باری آکھو سبحان اللہ میرے کریم نبی نے فرمایا چلو میرے غلاموں آج تے پتہ لگنا ہے کہ اللہ نے تہاڈے نبی نو کنیاں شاناں دے نال نوازے چلو میرے آقا بھی چلے ابو بکر صدیق بھی ٹرے حضرت عمر بن خطاب بھی ٹرے عثمان غنی مولا علی حضور دے غلام حضور دے نال نال چل دے آ رہے نے ادھر ولید دی حویلی دے اندر سارے کافر جمع نے سامنے بت رکھیا ہوئے تے سارے کافر بیٹھے تے ولید نو آندے نے ولید بولے گا نا انہیں کہا تو ٹینشن ہی نہ لو آج ویکھیا جے میرے خدا دا کلام کرنا ویکھیا جے آج کمال ہو جائے گی جدوں ایک کلام کرے گا سارے کافر ہماتن گوش ہو کے بیٹھے آندے بلاؤ نا چھیتی کرو اسی سننا چاہنے ہاں اے بت بول دا کہ نہیں تے کی بول دا ہے تے کی آخدہ ہے محمد دے بارک صلی اللہ علیہ وآلہ وسلم کافر انتظار کر دے پہنے اچانک میرے نبی نے جدو انج حویلی وچ قدم رکھیا ہے میرے نبی نے جدو حویلی وچ قدم رکھیا سامنے جڑا بت پیا سی بت وچوں آواز آئی جا رسول اللہ محمد کریم آ گئے بت وچوں آواز آئی اے قریشیو سن لو اگر نجات چاہندے ہو تے جلدی کرو محمد دا کلمہ پڑھ لو ایتھے بھی کامیاب ہو جاؤ گے قبر حشر وچ بھی کامیاب ہو جاؤ اے لوگو اگر نجات چاہندے ہو تے محمد کریم دی من لو محمد کریم دے آنکھیں لگ جاؤ حضور دی اطاعت کر لو جدوں کافرانے بت وچوں جملے سنے سارے کڈن لگ پے اکھاں ولید ول ویکھ او ولید اے کی ہویا ہے سانو تے اج مروا چھڑے اگے تے جو ہوندا سی چوری چھپے ہوندا سی اج تے سرے عام ہو رہے ساڈے سامنے ساڈی حویلی دے وچ حویلی ساڈی تے نعتاں محمد مصطفیٰ دیاں ساڈی حویلی دے وچ نعتاں سرکار دیاں ایک ہی کیتا ہی ولید انج ہاتھ جوڑے بت گئے آدھا اے میرے خدا جی جڑی راتی تقریر کیتی سے جے بھول گئے ہو سرکار رات علی گفتگو کرو رات علی تقریر سناؤ بت وچوں پھر اے آواز آوندی ہے اے لوگو سن لو اگر کامیابی چاہندے ہو تے جلدی کرو محمد مصطفیٰ دی غلامی اختیار کر لو حضور دی غلامی اختیار کرو حضور دی غلامی اختیار کرو گے تے نجات پا جاؤ گے جدو ولید نے اے جملے سنے جلدی نہ بت نو چکیا چک کے زمین تے سٹیا سارے کافر ویکھ کے آکھن لگے او ولید آج تو ساڑی بڑی بےزتی کروا دیتی ہے آج تے تو ساڑی عزت دی خاک وچ ملا چھڑی سارے کافر گلاں کر دے اٹھ کے چلے گئے صحابہ کرام نے جدو ویکھیا ویکھیاں نے لج پالا آج تے کمال ہی ہو گئی ہے سونے آج تے چاسی آ گئی ہے کیونکہ سرکار دا غلام ہوندا ہی ہوے جڑا حضور دی عظمت دی گل سنے تے آکھے یار آج تے چس نو وی چس آ گئی سونے آج تے کمال ہو گئی اللہ غلام
غلام کہندے نے آقا اج تے کمال ہو گئی سرکار، پر سرکار ایک گل دی سمجھ نہیں آئی. فرمایا کہ حضور نے اج نعتاں پڑھیاں نے تینوں راتی کی بیماری پئی سی؟ ما بین السماء والارض شیء الا یعلم انی رسول اللہ الا آصل الجن والانس. ہر چیز جان دی ہے مگر 2 نمبر بندے تے 2 نمبر جن وہ نہیں جانتے. سرکار یہ ہوں تہاڈیاں نعتاں پڑھیاں تینوں راتی کی بیماری پئی سی؟ راتی نے تہاڈے خلاف کیوں بکواس کی تھی؟ میرے آقا نے فرمایا غلامہ میرے نال آؤ، میں دسنا تہانوں، میرے نال آؤ. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ نو لے کے جدو حویلی وچ بننے نکلے نے، ایک گلی پھر دوسری گلی، جب مکہ شریف تو سرکار باہر آئے، صحابہ کہنے نے اساں ویکھیا ہے ایک بندہ سواری تے سوار ہے، ہاتھ وچ تلوار پھڑی ہوئی ہے، بڑا تیزی دے نال سواری نو دڑاندیاں ہویا آیا. جلدی دے نال سرکار دے قریب آ کے اس بندے نے سواری نو کھڑیاں کیتا ہے، سواری کھڑیاں کر کے چھال مار کے زمین تے آیا ہے تے دعا ہتھاں دے نال انج ہاتھ بن کے آندا ہے السلام علیکہ یا رسول اللہ. میرے کریم نبی نے فرمایا وعلیکم السلام. فرمایا آ بھئی کیویں آئے ہیں؟ عرض کر دے سونیا میں انسان نہیں ہاں میں جن سونیا میں انسان نہیں ہاں بلکہ میں جنات وچوں ہاں. سرکار میں جن. آپ نے فرمایا اپنی گل سنا. صحابہ حیرانگی نال اس جن والوں ویکھدے نے جیڑا بظاہر بندے دی صورت وچ سامنے آ کے کھڑا آیا. حضور نے فرمایا سنا کی گل ہے؟ عرض کردہ سونیا لج پالا راتی ولید دے بت دے اندر جس بندے نے تھوڑی گستاخی کی تھی آقا وہ کوئی ہور نہیں بلکہ میرے سکے چاچے دا پتر سی. میرے سکے چاچے دا پتر انہیں ولید دے بت وچ حلول کر کے داخل ہو کے آقا تھوڑی شان جملے غلط بولے سن. آقا میں کدھرے گیا ہویا سا سونیا جدوں میں ہن گھر آیا وا کہ میرے گھر تے صفے ماتم بچھی سی. میری بیوی رو رہی ہے، میرے بچے رو رہے ہیں، میرا باپ روندا پیا ہے. میں آ کے اپنی بیوی نو پوچھیا کرمایا لیے کی گل ہے کیوں پئی رونی ہے؟ کہ میری بیوی نے آکھیا میرے شوہر نامدار بڑا کم خراب ہویا ہے. میں کیا دس کی ہویا ہے؟ آکھن لگی ہونا کی ہے تیرے چاچے دا پتر او راتی ولید دے بت وچ داخل ہو گیا سی، انہیں سرکار دی گستاخی کی تھی ہے کہ صبح آج او سارے کافر اب ولید دی حویلی وچ جمانے، سارے کافر ولید دی حویلی وچ جمانے انہیں سرکار دی شان دے خلاف پھر جملے بولنے نے. سونیا جدوں میں اپنی بیوی کولوں اتنا جملہ سنے ہیں آقا میرے تے پیراں تھلوں زمین ہی نکل گئی. سرکار میں تلوار دے دستے تے ہاتھ رکھیا. میری بیوی کہندی ہے میرے شوہر نامدار کدھر چلے ہو؟ میں آکھیا بھاویں چاچے دا پتر ہے میں رشتہ داری نو کی کرنا ہے، سب تو ضروری تے مصطفیٰ دی غلامی ہے. میرا باپ کہندا ہے پترا کدھر چلنا ہے؟ کہ میں آکھیا ابا بھاویں چاچے دا پتر ہے لیکن ابا ایک پاسے نبیاں دے امام دی محبت ہے، ایک پاسے رشتہ داری ہے. کہ میرا باپ کہندا پترا جے تو انہوں قتل کریں گا تے رشتہ داری مک جائے گی، شریکہ چھٹ جائے گا، ٹبر برادری سب کچھ چھٹ جائے گی. کہ میں آکھیا ابا کوئی گل نہیں. جیڑا جواب اس نے دیتا تاجدار گولڑا پیر مہر علی شاہ گولڑوی رحمت اللہ علیہ اپنی زبان چودہ جواب دینے نے کہنے نے یقیناً بول کی آندہ سونیا چھل لائی اسا کانے دی، اے چھل لائی اسا کانے دی. ایک سونا تو مل جائے او نہیں لوڑ زمانے دی، اے نہیں لوڑ زمانے دی. ایک ڈھولا تو مل جائے، ایک مایا تو مل جائے او نہیں لوڑ زمانے دی، اے نہیں لوڑ زمانے دی، اے نہیں لوڑ
اپنے اپے نو آکھیا ابا بے شک چاچے دا پتر ہے بے شک چچا دا بھائی لگدا ہے لیکن ابا ایک پاسے ساری کائنات ہوے لیکن ابا سن لے میں ساری کائنات تے چھڈ سکنا وا پر اللہ دے نبی دا دامن نہیں چھڈ سکدا سونیا میں آندیاں ہی اپنے اس چچا داد بھائی نو ولید دے پت وچوں کڈیا کڈ کے مکے تو باہر فلان جگہ تے لے جا کے او دا گاٹا لا کے سٹیا ہے تے سرکار ہون اے حویلی وچ بوتنے جنیاں نعتاں پڑھیاں نے سونیا میں نعتاں پڑھ کے آیا سونیا جنیاں نعتاں پڑھیاں نے پت نے سرکار میں پڑھ کے آیا وہاں سرکار ساریاں نعتاں میں پڑھ کے آیا وہاں گرامی قدر حضرات گویا اس روایت تو بھی پتہ لگا میرے نبی نے فرمایا کائنات علیہ سن لو ہر چیز مینوں جان دی ہے کہ میں اللہ دا رسول بن کے آیا مگر نافرمان انسان کہ نافرمان جن نہیں جان دے گویا اس جن بھی عرض کی تھی او لوگو سن لو میرا عقیدہ بھی ہے کہ تیبہ پل مومایا تیبہ پل مومایا ایک سونا تو لگنے دوجا پھر بھی تو مایا ایک سونا تو لگنے ایک سونا تو لگنے دوجا پھر بھی تو مایا دوجا پھر بھی تو مایا سرکار فرماندے نے ہر چیز مینوں جان دی ہے کہ میں اللہ دا رسول بن کے آیا اللہ آصل جن والانس مگر صرف نافرمان جنہ دے اور نافرمان انسانہ دے فرمایا نافرمان جن اور نافرمان انسان نہیں جان دے باقی کائنات دا ذرہ ذرہ میں نو پہچان دا کہ میں اللہ دا سچا رسول بن کے آیا ہویا گرامی قدر حضرات نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر پاک دی حسین خوبصورت محفل پاک ملک برادران نے جدا اہتمام فرمایا تو میں نو بزرگ فرمان ڈے سن بھئی موضوع دو ہو گئے ایک میلاد شریف ایک 12ویں والے دا تے ایک 11ویں والے دا تسی سبحان اللہ علیہ کو لنگر ہونا پکائے ہے کیونکہ میں کھا کے ہیں میں نے پتہ ہے اس واسطے دال شریف پکی ہے ہاں جی او ماشاءاللہ تسا سارے آنے کھانی اسی کھائے ہیں ویسے تسی اور رہ گیا ادھر میں رہ گیا سا آج تسی رہ گیا ایک 12ویں شریف تے دوسری 11ویں شریف 11ویں شریف دے والے نال کوئی گل تے اپنے دادا مرشد اعلی حضرت میاں شیر محمد شرکپوری رحمت اللہ علیہ دی اس تو بھی ہولی سبحان اللہ آخ لو تے گل تے ہو ہی جانی ہے حضرت میاں شیر محمد شرکپوری رحمت اللہ علیہ آپ جڑا نا آپ دی بیٹھک سی تے ایک بیلی آ گیا دوسرا وہ آ گیا تے ہے بھی عالم سی انہاں دا وہ آیا تے آ کے بہ کے نا جڑے کو 2-4 بیلی بیٹھے سن انہوں نے بحث کرنی شروع کر دی انہوں نے کہا بھی بحث کی کرنا انہوں نے کہا جڑا ہے تسی پڑھ دینا یا شیخ عبد القادر جیلانی شیئن للہ اے ٹھیک نہیں اے غلط ہے وہ مریدہ نے آکھیا بھئی گل سنو اسی ایڈے پڑھے لکھے نہیں تے اسی تے پڑھنے ہیں عقیدت نہ پڑھنے ہیں انہوں نے کہا نہیں یہ حرام ہے نجائز ہے شرک ہے بدعت ہے انہوں نے کہا انہوں نے بیلی بحث کردہ سی پیاتے انی دیر نو میاں صاحب تشریف لایا توجہ رکھنا جدو میاں صاحب آئے نا آپ دے آنے دا انداز پتہ کی سی آپ نالے بیٹھ کے ٹر دے آ رہے ہیں چل دے ہوندے نے تے نالے آپ دی زبان تے جاری ہے یا شیخ عبد القادر جیلانی شیئن للہ سبحان اللہ پیار نہ لاکھو یار پھر محبت نہ بولو ذرا سارے سبحان اللہ پھر پیار نہ بولو ذرا سارے سبحان اللہ حجے بھی نہیں پھر محبت نہ لاکھو سارے سبحان اللہ آپ دی زبان تے جاری ہے یا شیخ
عبد القادر جیلانی شیئن للہ آپ دی زبان دے اتنا جملہ ہے بس آپ نے جدو جملہ پڑھیا ہے اس مولوی دے جدو کنوی چوان آئی مولوی پھڑکیا زمین تے ڈگ پیا بے ہوش ہو گیا کافی دیر تو بعد جدو ہوش آئی ہے میاں صاحب نے فرمایا مولوی جی کی ہویا ہے آندھا حضور ہونا کی ہے میں تے بیس پیا کردہ سا کہ کہنا چاہیے کہ نہیں سرکار تسی آئے ہو کہ تہاڈی زبان تے بھی جاری سی یا شیخ عبد القادر جیلانی شیئن للہ ادھر تہاڈی زبان تے جاری ہویا ہے کہ میں اپنی اکھاں نال ویکھیا ہے ادھر تسی پڑھی جاندے سو سامنے 11ویں والا پیر عبد القادر جیلانی بھی تشریف لے آئے 11ویں والی سرکار بھی تشریف لے آئے آندھا میں 11ویں والی سرکار نو پوچھیا حضور اگر کوئی عقیدت نہ پڑھے تے کیا آندھی ہو شہنشاہ بغداد نے فرمایا ہاں اگر کوئی پڑھن والا شیر محمد جیسا ہووے عقیدت نہ پڑھے جدوں بھی پڑھے اسی ادوں ہی تشریف لے آنے گرامی قدر حضرات عارفان دے سلطان حضرت سخی سلطان محمد باہو رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے ایسے بات فرمایا آپ کہنے نے سن فریاد اے پیران تیرا پیرا اے میری عرض سنی کن ترہے کہ پیڑا میرا اے بچ کھپ رہا تے اڑیا اے جتھے مچھ نہیں پہندے اے ڈر ہی کہ شاہ جیلانی یا محبوب سبحانی میری خبر لیو چھٹے کرے کہ پیر جنہ دے میرا باہو پیر جنہ دے میرا باہو جی پیر جنہ دے میرا باہو سرکار دا ذکر پاک جتنی کو اللہ پاک نے ہمت استطاعت عطا فرمائی سی او دے مطابق کرنے دی کوشش فرمائی کیتی ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے ان بیلی میرے لو ویکھن ڈیا بھی ایک فرمائش تینوں میں بھی کیتی سی نالے بزرگاں دے موڈے کوٹھدا پیا تے نالے ویکھدا ہے پیا بھی ان کی کرے گا دو شعر میں وہ بھی پڑھ دینا نہیں تے اگلے سال تک یہ سکنا جی میری تے منی نہیں سی ایک باری سبحان اللہ تے سارے پیار نہ فرماؤ پھر محبت نہ کہیے ذرا سارے سے ڈاکٹر صاحب ایک کلام ہوئے میں ایک کلام کافی مرتبہ پڑھنے دی سعادت حاصل کیتی ہے اور جدو بھی پڑھیا ہے ایک عجیب ہی کیفیت ہے تسی دیکھیا سی ادو جدو گھر میرے پروگرام ہویا میرے شیخ دی موجودگی دے اندر تقریباً رات میرے خیال 2:30 بجے دا ٹائم سی جدو کلام پڑھیا تو ایک عجیب روحانیت سی ایک عجیب کیفیت سی اور واقعی یہ ہے بھی حقیقت کہ جدے تے جو بھی کرم ہویا ہے جنہوں دیتا ہے سرکار نہیں عطا فرمایا ہے تو میں دے اپنے آپ کہنا اپنی حیثیت ہی کوئی نہیں اوقات ہی کوئی نہیں انہیں جوگا ہی نہیں سا یہ جو ہے مصطفیٰ نہیں عطا فرمایا ہے مصطفیٰ دے صدقے دے نال جتنا دیا سرکار نے مجھ کو جتنا دیا جتنا دیا جتنا دیا
سب کی بگڑی بنتی ہے ایک تیری تقدیر بنانا ایک تیری تقدیر بنانا ان کے لیے کچھ بات نہیں غور تو کر سرکار کی تجھ پر کتنی خاص عنایت ہے کوثر تو ہے ان کا ثنا طیب تو ہے ان کا ثنا طیب تو ہے ان کا ثنا یہ معمولی بات نہیں اللہ تعالیٰ میری تواڈی سب دی حاضری اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے تے اللہ پاک بابے نو بھی صحت و تندرستی دے آ ہوندا جے ساؤنڈ چلانا اینو آندے نے ساؤنڈ چلانا تے بندہ آخ کے تھک جاوے تے ساؤنڈ والے دھیان تھلے کر چھڑدے نے وی ٹل تیرا ہی لگنا لائی جا سا نہیں ہلانا اینو تے انہاں نوں یہی ڈر ہوندا وی متے کوئی ڈبا پاٹ ہی نہ جائے اے ساؤنڈ انج چلائی دا جویں چلان دا حق ہے نا بابا اس طریقے نال چلاندا ہے نالے بابے ہراں نوں 3 سال تے ہو گیا مینوں مسجد وچ پڑھاندیاں تو انہوں نے ول آ گیا بھی اس بندے نے کتھے کر کے کیویں کر کے چلانا ہے اللہ پاک انہوں نے صحت و تندرستی بھی دے تے اللہ دے ڈبیاں چ بھی بابے دی برکت دے اللہ میری تواڈی حاضری سب دی قبول و منظور فرمائے کھڑے ہو کے 2 شعر درود و سلام دے اس تو بعد